اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی خلقنا فی امت الذی فاضرت باتوہ الى قاب قوسین و اکرمنا بولایت وسیح الذی ردت لہ الشمس مرتان وصلی إلى القبلتين بجاهد بالسيفين ورمحين وشرفنا بحب الزهرين التي فضلت على نساء العالمين بجعلنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال الثقلين وهم أئمة المشرقين وخدات المغربين صلوات الله عليهم ما دام طلوع النيران أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وهو أصدق القائلين وقوله الحق بسم الله الرحمن الرحيم انما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون صلوات بآواز بلند حضرات گرامی سادات مومنین سلام علیکم تحفہ یا علی مدد اپنی طرفوں تمام مومنانوں عید ولایت دی مبارکباد پیش کرنا ولایت علی پاک دے اعلان تے پوری کائنات خوش ہے سوائے شیطان دے چونکہ عید ولایت ہے لہذا میں آج دی مجلس ہی ولایت علی علیہ السلام تے پڑھنی وہ لوگ کہندے نے ولایت علی دی گواہی دیندے نے علی ولی اللہ پڑھ دیں کلمہ ویکھو تاں اذان ویکھو تاں عبادتہ ویکھو تاں سجنہ یاد رکھی شیعہ علی ولی اللہ میں نہیں پڑھ دے مولا علی دی ولایت ثابت اللہ دے قرآن نال مصطفیٰ دے فرمان نال من کنتو مولا دے لان نال خدا حضرت عمر دے اپنے بیان نال 150 کتاباں نے برادران اسلام دیا 150 جدے چ لکھا ناظرت حاضر آیا وفاقی کلونی آلے ہو انما ولیکم اللہ دیا توڑے میرے مولا علی دی شان وچ اس بڑے ناظر ہوئی جدو سرکار نے رکوع دی حالت وچ انگوٹھی خیرات فرمائی اس دی تفصیل ہے مدینہ محمد مصطفیٰ دا آباد ہے ایک منگتا آیا مسیتے آ کے انہاں کو منگیا جڑے کار دین کوئی شے نہیں سن دیندے منگتے نے کوئی شے نہ ملی ہاتھ بلند کر کے کہندا اللہ ماشہد میرے اللہ گواہ رہنا تیرے رسول کی بارگاہ سے خالی جا رہا منگتے دے شکوہ برے لفظ صحابہ اکرام نے مسجد نبی سنے نبی پاک نے اپنے حجرے سنے تیرے میرے مولا علی نے رکوع دی حالت میں انگوٹھی دی طرف اشارہ کر کے منگتے سٹیے فرمایا منگتے گلے نہ کر شکوے نہ کر مسیح تج نبی موجود نہیں نبی دا وارث علی جو موجود منگتا انگوٹھی لے کے باہر نکلے دوجے پاسوں منگتا انگوٹھی لے کے باہر نکلیا دوجے پاس سونا مکی تے مٹھا مدنی کالی کمری والی سرکار نے منگتے نو پوچھا کوئی شاہ ملی ہے کہ دیاں ہاتھ بن کے کہندہ ضرورت تو چوکھا مل گیا مصطفیٰ پوچھا کیڑی شاہ کہندہ انگوٹھی کالی کمری والی سرکار فرمایا من عطا کا حاضر خاتم منگتے تینوں انگوٹھی دیتی قائم ہے کہندہ ذاکر راکے او سخی ہستی جڑی نماز پڑھ دی انہیں انگوٹھی خیرات کیتی ہے باقی تے سارے لوہے دے تھانی سن توجہ تفسیر فتح القدیر علامہ شکانی جلد نمبر 253 چمرے ہاتھ میں تفسیر دور منصور علامہ جلال الدین سیوطی دے ریٹر نے جلد نمبر دی 293 ورگے دا سجا پاسا سونیا سودا میرے کو سارا نقد ادھار نہیں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ دی روایت فرماتے ہیں جب میرے مرشد علی نے رکوع وچوں سر چایا نہیں جبریل آیت لے کے نازل ہو گئی انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وهم راکعون اللہ فرمایا مسلمان توڑے حاکم تے ولی تین ہیں توڑے حاکم تے ولی تین ایک میں اللہ ولی ایک رسول ولی ایک شوہر بطول ولی شیعہ سن رہے ہیں یا اہل سنت سونا براز سن رہے ہیں سورہ میدہ دی آیت نمبر 55 دے مطابق ولی تین ثابت ہوئے کتنے ولی ایک اللہ ولی ایک رسول ولی ایک مولا
اسی گواہیاں بھی تے تین نہیں دینے ہیں اج یہ کلمہ بھی تے پڑھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ علیون جدو شیعہ لا الہ الا اللہ پڑھیا اللہ نو ولی منیا جدو محمد رسول اللہ پڑھیا حکومت مصطفیٰ دا اقرار کیتا وفاقی کلونی آلیا قرآن دی روح نال تیسرا ولی مولا علی یا انما ولیکم اللہ دی آیت قرآن وچوں باہر کڈنی پائے گی یا ولایت علی دی گواہی دینی پائے گی جیسے قرآن میں دو ولی ہوں دیتے اسی دو ہی گواہیاں دیتے شیعہ سنی بھائی نے منو ایک خارجی کہنے لگا تو ہی کہیں جو مولا علی حالت رکھو چنگوٹھی دیتی تے نماز وچ فعل کثیر کیتا تے علی دی نماز نہ ٹوٹ گئی اج علی دی نماز بچائیں گا یا خیرات میں کہہ دو میں شامہ بچن دیاں میں حیدری ہاں کہ مسلمانہ دے روپے لگ دا منو خارجی جڑے میرے مولا علی دی نماز تے اعتراض کیتا ہی مولا علی نے انگوٹھی دیتی تے نماز ٹوٹ گئی میں کہا مولا علی دی تے انگوٹھی تے منل کہنا نماز ٹوٹ گئی جناب دی کتاب کنز مال جلد نمبر 242 جی دے لفظ مل دے نبی پاک نماز پڑھان دے سن کچھ پڑھا منس بندے پیچھے ایک دوجے دیاں جھواں مار دے سن میں کہہ انگوٹھی دے نال کہنا مولا علی دی نماز ٹوٹ گئی جڑے نبی دے پیچھے تڑک جھواں پہ سلوات پڑھے بابا انہاں دے بارے کی خیال توجہ ہے من بندہ کہندا ولی بڑے نے تے تسی شیعہ کلمے صرف علی دا ہی نام لیندی علی دا تسی پڑھیا کرو لا الہ الا اللہ محمد رسول اللہ داتا صاحب ولی اللہ آخر وہ بھی تو ولی ہے ولی اتنے کلمے صرف علی دا ہی نام میں بزرگوں آکھا میں کہا نبی کی نے کہندا ایک لاکھ کم 24,000 میں کہا کلمے چ صرف مصطفیٰ دا ہی نام آگے لگا میرا جی سمجھیا نہیں نبی بڑے نے پر نبیان دے سردار محمد مصطفیٰ دا کلمہ جنا لے لیا سارے نبی وچائی آگے سارے وچائی میں کہا حضرت جی مسئلہ تجھے آپ حل کر دیتا ہے نبیان دے سردار محمد مصطفیٰ دا کلمہ جنا لیا سارے نبی وچ آگے ولیان دے سردار حیدر اقرار دی ولایت دا اقرار کیتا سارے ولی وچ آگئے باوضو کھڑا پاکیزہ جگہ تے غازی دی علم گواہ تے قرآن میرے ہاتھ وچے کوڑے تے بار بار برادران اسلام دی 40 کتاباں چوں میں کلمے دے وچ علی ولی اللہ دا ثبوت پیش کر سکتا شیعہ تسی خوش نہ ہویا جے ساڑیاں کتاباں چی علی ولی اللہ نہیں اہل سنت والجماعت دے 40 علماء نے بھی کلمے چ علی ولی اللہ لکھیا کڑی جگہ تو ولایت علی دی گواہی دکھاواں کڑی جگہ تو علی ولی اللہ لکھیا دکھاواں کڑی جگہ تو شہادت ثالثہ دے دلائل تینوں سناواں علی ولی اللہ چاند تے لکھیا وکھاواں حدیث دے وچوں علی ولی اللہ سورج تے لکھیا وکھاواں لو تے لکھیا وکھاواں قلم تے لکھیا وکھاواں آسمان دے اطراف تے لکھیا وکھاواں پہاڑاں دیاں چوٹیاں تے لکھیا وکھاواں اسرافیل فرشتے دے متھے تے لکھیا وکھاواں یا جبریل دے پراں تے لکھیا وکھاواں حدیث شریف ہے جنت دے 8 دروازیاں تے لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ علیون جنت دے پتیاں تے لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ علیون سراج القلوب کتاب وچ موسیٰ علیہ السلام دے ہاتھ وچ جڑا ڈنڈا سی 10 گز لمبا سی موسیٰ نبی دے عصا مبارک تے 3 رنگ دیاں سبز پٹیاں سن انہاں تے لکھیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ علیون ولی اللہ مسلمانہ پڑھ لے علی ولی اللہ نہیں تے موسیٰ نبی دا ڈنڈا صلوات پڑھیں بابا سے بلاتا بجا چلو جشن پاک کے گال سنا دینا جشن ولایت جو ہے جشن ولایت دا مطلب ہی جشن علی ولی اللہ اور کی ہے ولایت علی ولی اللہ نہیں جان دینا ولایت مصدر ہے علی ولی اللہ اسے دی تشریح سی کرنی ایک جگہ ایک بندہ نے آکھا کوئی عالم علی ولی اللہ ثابت کرے گا انہوں تی دا رشتہ دے آنگا بانی میں نے رابطہ کیتا میں سوچیا سنہری موقع ہے میں وفاقی کلونی آلے کوئی 40 کی کتابہ لے کے ٹور گیا میں تو کوئی چیلنج نہ کرے کوئی 6-7 سال ہو گئے پر نہیں گیا میرے کو ٹائم کوئی نہیں توجہ ہے کتاب میں چاہ کے دکھائی میرے ہاتھ میں کتاب جنابی المودت کتاب دا نام ہے جنابی المودت جلد نمبر دی 2 296 ورگے دا سجا پاس ہے 14ویں سطر ہے
سونے مکی تے مٹھے مدنی سبت گنبد والی سرکار کالی کملی والی سرکار کالیاں زلفاں والی سرکار نے ارشاد فرمایا قیامت والے دن مجھ محمد عالم پاک ہوئے گا نام اس دا لوائے احمد ہوئے گا جس تے لکھیا ہوئے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کدی کسے مقام تے ولایت علی دی مسلمانہ مخالفت نہ کریں وگرنہ پنجاں دے علم دا سایہ نصیب نہیں ہونا پھر بنو میاں دی مائی چنڈو دے چنڈے تھلے سلوات پڑھیں بابا سے بلند درد کرا حضور دے لوائے حمد تے جڑا کلمہ لکھیا ہے او دے چوی توحید و رسالت تو بعد علی ولی اللہ دی گواہی موجود ہے میں کہ جناب جی تسی کہیں دیو جڑا ولایت ثابت کرے گا تی دا رشتہ دیاں گا میں کہا جناب دی کتاب ہے ولایت علی ثابت ہے اون جاک تیری چھنوں لیندہ کوئی نہیں توجہ عرش دے متھے تے کڑا کلمہ لکھیا ہے میرے ہاتھ پہ کتاب ہے الشفاء بے تعریف حقوق المصطفیٰ الشفاء سیدو مومنو وفاقی کلونی والے بیٹھے ہو یا جڑی مرضی کلونی والے بیٹھے ہو الشفاء کتاب قاضی یازدی برادران اسلام دا 6 صدی دا محدث ہے اس کتاب دے بارے بزرگوں مشہور ہے جڑا بندہ بیمار ہوئے لیٹیا لیٹیا کتاب پڑھے انہوں شفا ہو جاندی تے جنہوں ولایت علی دے انکار دی بیماری ہے اس بھائی مان دا بھی دے چلا آجے الشفاء پہلی جلد صفحہ 104 آن بلا ہمراہ قالا قالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لما اسر بالسباق مطوب لا الہ الا اللہ محمد رسول اللہ ایتو بی علین میرے سجے ہاتھ قرآن کھپے ہاتھ مصطفیٰ دا فرمان لاہورا لے میں قرآن و حدیث تو کدی بار گل نہیں کیتی گل میری اللہ دے قرآن نال ہوندی ہے مصطفیٰ دے فرمان نال یا 14 جو کسی ہستی دے بیان نال شیعہ سنی بھائیو معراج دی رات معراج شریف دی رات معراج شریف سونے مکی تے مٹھے مدنی نے جڑا عرش دے متھے تے کلمہ لکھیا ڈٹھا سی او دے وچ تواڈے میرے مولا علی مشکل کشا دا نام موجود ہے معراج دی رات نبی پاک نے عرض کیتا پروردگار عالم جڑا عرش دے متھے تے لا الہ الا اللہ لکھیا تے اللہ دی توحید محمد رسول اللہ میں رسول دی رسالت میرے ویر علی ولی دا نا کلمے وچ شامل کیتا کیوں یا عرش دی رونق بنایا کیوں آواز قدرت میرا سونا حبیب بے شک لا الہ الا اللہ میں اللہ دی توحید محمد رسول اللہ تے رسول دی رسالت پر ایتو بی علی جب تک مومنہ دا مولا حیدر قرار مددگار بن کے میدان وچ نہ اترے سونیا نہ میری توحید بچ دی نہ تیری رسالت بنی دی اے 40 کتاباں چو میں 4 حوالے سنائے نے توانوں علی حق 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 4 حوالے سنا چکے ہیں ولایت علی دے ثبوت تے 40 کتاباں چو 5 تن پاک دا صدقہ 5واں حوالہ بھی سن لو برادران اسلام دی کتاب ہے جواہر خمسہ جس دے رائٹر نے شیخ غوث گوالیاری رحمت اللہ علیہ میرا اہل سنت پر آج جتھے لفظ غوث آ جائے انجے ہی منن تے دل کر پائندہ ہے توجہ برادران اسلام دے جلیل القدر عالم غوث گوالیاری رحمت اللہ علیہ اپنی کتاب جواہر خمسہ صفحہ 473 کراچی دے چھاپے چے کمل لکھے چور پھڑن دا عمل کہیں دن کسی دے کوئی شیخ ہوا جائے مال کھوڑ جائے اگر چوری ہو جائے چور پھڑنا ہوئے بندہ پڑھے اللہم بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ چور پھڑن دا عمل علی ولی اللہ اے سارا عمل میں نہیں دسنا یہ نہ ہوئے سویرے تسی چورا مگر چور میرے مگر میں تیاتا بچنا ایک جگہ میں گفتگو کر دیا کہ میں کہ مولی صاحب حافظ صاحب قاری صاحب مفتی صاحب ولایت علی دے مسئلے تے شیعہ مومنن نے جھگڑا نہ کیتا کرو میں کہ تواڈی کتاب ظاہر دی وچوں تسی بھی علی ولی اللہ پڑھ لیندی ہو لیکن تواڈے ساڈے چ فرق ہے وے تسی مال تے ڈنگر دا چور پھڑن واسطے علی ولی اللہ پڑھ دے ہو شیعہ فدق دے چور پھڑن واسطے حیدر حیدر علی پاک دی بڑی اہمیت ہے ترمذی شریف ہے جلد
جلد 298 نبی نے اپنے صحابہ کرام دی طرف دیکھ کے 3 مرتبہ مخاطب ہو کے فرمایا ما تريدون من علی ان علی من وانا من خوفا ہوا وری کل مومن بات. نبی پاک فرمایا میرے صحابہ کرام تم کیا چاہتے ہو؟ علی سے، علی مجھ سے ہے، میں علی سے ہوں. علی میرے بعد ہر مومن کا مولا ہے. وہ مومن مومن نہیں جو ولایت علی کی گواہی نہ دے. مسلمانہ حدیث رسول سنا رہے ہیں، کوئی کوڑوں گل نہیں پہ سناتا. رسول پاک فرمایا مومن دا ایمان کامل تا ہوندا جے ولایت علی دی گواہی دے. ہور تے ہور السوائق المہر کا کتاب میرے کول صفحہ 178 ورگے دا سجا پاسا تیسری سطر تبع ملتان خلیفہ دوم کہندن بعلم انہ لا یتم شرفا الا بولایت علی ابن ابی طالب. خلیفہ دوم کہندن میں حضرت عمر ہو کے ممبر رسول تے کھلو کے اعلان کرنا اس ویلے تک کوئی بندہ شریف نہیں بن سکتا جب تک حیدر دی ولایت دا اقرار نہ کرے. علی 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 یاد رکھنا سجنا قرآن وچ انما ولیکم اللہ دی آیت ہی نہیں. 5واں پارہ کھول سورہ نساء آیت نمبر 59 50 تے 59 59 9 تے 5 14 آیت بول کے دس دی میں کنہ دی شان دی. اطاعت کرو اللہ دی، اطاعت کرو رسول دی، اطاعت کرو اولے امر دی. شیعہ پڑھے اشہد لا الہ الا اللہ دی اطاعت کیتی. شیعہ پڑھے اشہد ان محمد رسول اللہ رسول دی اطاعت کیتی. شیعہ پڑھے اشہد ان علی ولی اللہ و اولادہ المعصومین حجج اللہ. اولے الامر تے جملے تو اساں شیعہ علی تے اولاد علی تے حجت خدا ہون دی گواہی دیتی ہے. شیعہ کوڑوں اضافہ نہیں کیتا، اضافے والے مذہب ہو رہے ہیں. شیعہ مذہب آل محمد دا مذہب ہے، شیعہ مذہب 5 دن پاک دا مذہب ہے، شیعہ مذہب 14 معصومہ دا مذہب ہے، 12 امامہ دا مذہب ہے، پاکاں دا مذہب ہے، کھلا لاؤن والے دا نہیں. اور یاد نہ رکھنا ہے بات اولے الامر تو مراد نہ کوئی شیعہ نہ سنی نہ چھوٹا نہ موٹا نہ کوڈو نہ لمچو. اولے الامر تو مراد نہ کوئی پیش نماز نہ مولوی نہ مقرر نہ ذاکر نہ حافظ نہ قاری. اولے الامر تو مراد نہ کوئی مجتہد نہ آیت اللہ نہ کوئی رضی اللہ نہ رحمت اللہ. لاہور والی یاد رکھو اولے الامر تو مراد وہ ہستی ہے جدے ہاتھ دے وچ پوری کائنات دا کنٹرول ہوے. اولے الامر دا دل کرے مشرق نو مغرب کر دے، مغرب نو مشرق کر دے، شمال نو جنوب کر دے، جنوب نو شمال کر دے، مرد نو عورت کر دے، عورت نو مرد کر دے. جنابی المودت میرے کولے دے لکھا ہوں الائمت من اہل البیت. اولے الامر کوئی غیر معصوم نہیں، مصطفیٰ کے بعد مولا علی سے لے کر 12 آقا تک 12 امام. جیسے بندے نو علی دی ولایت چنگی نہیں لگ دی، وہ مسلمان جڑا چنگا نہیں سمجھدا ولایت علی نو. اگر صحیح باپ دا بیٹا ہے قرآن وچ اولے الامر دا لفظ باہر کر دے اسی علی نو ولیلا چھاڑ دے. جے کسی کو اولے الامر دا لفظ باہر نہیں نکلدا مومن دی زبان وچوں بھی ولایت علی دی گواہی نہیں چھوڑ سکتا. شیعہ سنیو تواڈی میری کیا حیثیت ہے؟ سادات مومنین مولا علی دی سکی ماں اس ویلے تک جنت دی خوشبو نہیں سونگ سکتی جب تک پتر دی ولایت اقرار نہ کرے. ساڑی شیعہ دی کتاب ہے اپنی الاعتقادات شیخ صدوق قبائل المقالات شیخ مفید. برادران اسلام کی کتاب میرے ہاتھ وچ ہے کتاب الازمنۃ والامکنہ. کتاب الازمنۃ والامکنہ. انکڑا منکڑا نہ سمجھیا ہے. یہ 4 صدی دا محدث ہے شیخ احمد مرزوقی. اس کتاب دے صفحہ 473 وچ اور روایت درج کردہ ہے جدو مولا علی پاک دی پاک والدہ دا انتقال ہویا نبی نے اپنی ابا اتار کے کفن واسطے پیش کی تھی. ماں جو آکھیا سی سارے مسلمان رڑ کے جنہوں ماں کھنن عمر مومنین کہیں دیں جنہوں مصطفیٰ ماں فرمامن انہوں فاطمہ بنت اسد کہیں دیں. سلام اللہ علیہ اپنی نگرانی چ بنت اسد نو حضور نے قبر وچ اتارے تعویذ قبر بند کر کے قبر تے بیٹھ کے تلقین پڑھی. واقعی کلونی والے ہو اسی تلقین پڑھنے جانا جدوں کو مومن فوت ہو جائے. ایک مناظرے بندہ منو کہندا تسی شیعہ ہی تلقینہ پڑھدے ہو، اسی تے کدی تلقینہ پڑھیا ہی نہیں. میں کہا تواڈے مردے نوں سمجھ آوندی ہوئی نہیں، پڑھے پورے سمجھ آ.
صلی اللہ علیہ وسلم تلقین پڑھ کے فارغ ہوئے، جنتیاں حوراں آئیں، حضور فرمایا انہوں نے میری چچی جان نو بٹھایا، سوال کرنے واسطے مبشر و بشیر آئے نے، منکر نہیں۔ یہ اردو والے منکر دی گل کر رہے ہیں جڑا کاف دی زیر نال ہے۔ منکر کی قبر میں آتا ہے، مومن کی قبر میں مبشر و بشیر آتے ہیں، یا پھر والد شبیر آتے ہیں۔ فرشتے آؤندے سوال پوچھا من رب یا فاطمہ تو بنت اسد ہے۔ نبی پاک فرمایا فرشتیاں میری چچی جانو پوچھا بتا تیرا رب کون ہے؟ فرمایا اللہ ربی عز و جل، اللہ میرا رب۔ فرشتیاں پوچھا من نبیوں کہ تیرا نبی کون ہے؟ فرمایا نبی جی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ قبر دے وچ مولا علی دی والدہ کول فرشتیاں تیسرا سوال کیتا، مان اماموں کے ولیوں کہ یا فاطمہ تو بنت اسد ہے نا، فاطمہ بنت اسد بتا تیرا ولی کون، تیرا امام کون، تیرا ولی کون؟ لاہور والے مولا علی دی پاک والدہ تھوڑی دیر واسطے چپ کر گئیاں۔ مولا علی دی پاک ماں اس واسطے چپ نہیں کیتا کہ مولا علی دی ماں نو پتہ نہیں سی، بلکہ سوچنا شروع کیتا میں حیدر آکھاں، غضنفر آکھاں، سرگاؤں آکھاں، اسد آکھاں، صفدر آکھاں۔ نبی پاک نے قبر تے بیٹھ کے لقمہ دیتا احباب نو کہ چچی جنل کا بات بتانے کی ضرورت نہیں، ان فرشتوں کو بتا دے تیرا بیٹا حیدر ہی تیرا ولی اور امام ہے۔ سادات المؤمنین مولا علی دی والدہ فرمایا ابنی علی ولی اللہ امامی، ابنی میرا بیٹا علیون ولی اللہ وہی میرا رہبر پیشوا ہے۔ میرے دونوں ہاتھ قرآن تین، جھوٹا بندہ اتھے بھی لانتی ہے اگے بھی لانتی ہے۔ مولا علی دی ماں نے جدو زبان تی علی ولی اللہ جاری فرمایا، پھر قبر دے وچ جنتیاں باریاں کھول دیتیاں گئیاں، جنتیاں خوشبوواں قبر وچ آئیاں۔ مولا علی دی ماں نے او دو جنتی خوشبو سنگی جدو پتر دی ولایت اقرار کیتا ہے۔ تے جدو علی ولی اللہ تو بغیر علی دی سکی ماں دا گزارا نہیں، مولوی دی ماں دا ہو جائے دا۔ سکی ماں تا ولایتی گواہی تو بغیر گزارا نہیں، علی دی سکی ماں دا گزارا نہیں، کھچر والی تے گئی۔ آدم کو لے کے عیسیٰ تک نبیوں نے نبوت نہیں ملی جب تک انہاں علی ولی اللہ نہیں پڑھیا۔ پنجیاں پارا کھول سورہ زخرف آیت نمبر 45، میرے خالق دا قرآن، میرے مولا دا فرمان۔ بسم اللہ الرحمن الرحیم، واسأل من ارسلنا من قبلک من رسلنا۔ آیت دا ترجمہ پوچھو ان سے یہ نبی کس طرح بنے، رسول کس طرح بنے۔ شیعہ دی کتاب تفسیر نور الثقلین، تفسیر صافی، برادران اسلام دی کتاب تفسیر غرائب القرآن، میرے ہاتھ وچ تفسیر غرائب القرآن علامہ نظام نے شاپوری ہے، جلد نمبر دی 693 ورگے دا سجا پاس ہے 17ویں ستارے۔ شیعہ سنی پائیو معراج شریف دی رات سونے مکی تے مٹھے مدنی نے آدم تو گن کے عیسیٰ تائی نبیوں دی ترمو کر کے پوچھا قلتو لاما بوستم، آدم تو لے کے عیسیٰ تک دے نبیوں دسو تسی کیویں نبی بنے؟ سارے نبیاں ایک زبان کیا کیا علا ولایت کوا ولایت علی ابن ابی طالب۔ کیا یا رسول اللہ، اللہ نے سانو نبوت ہی نہیں دیتی جب تک اسی اللہ دی توحید تواڈی رسالت دی گواہی تو بعد اساں ولایت علی دی گواہی نہیں دیتی۔ کسی نبی دا ولایت علی تو بغیر گزارا نہیں، جدو کسی نبی دا علی ولی اللہ تو بغیر گزارا نہیں۔ تو غلام ربی پھکی والا آ کے میں نہیں پڑھنا علی ولی اللہ کی حیثیت ہے، وہ دی کی حیثیت؟ قرآن تے ہاتھے ولایت علی نبیوں معصومہ تے واجب ہے۔ وہ تو کوئی غیر معصوم منکر ہو جائے تو دی حیثیت ہی کوئی نہیں۔ پاک مصطفیٰ دا ولایت علی تو بغیر گزارا۔ جشن میں ہوں شروع کر لگا تھا کہ نہیں بیٹھے، پاک مصطفیٰ دا بھی ولایت علی تو بغیر گزارا نہیں۔ 6واں پارہ ہے سورہ مائدہ آیت نمبر 67، بسم اللہ الرحمن الرحیم، یا ایوہ الرسول بلیغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم الکافرین۔ شیعہ سنی مل کے کہو سبحان اللہ، چھوٹے بڑے کہو سبحان اللہ۔
پہنچا جو تیری طرف نازل کیا جا چکا ہے وَإِلَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ۔ بھائی میں جشن ہے، خوش ہونا بھی عبادت ہے نا، میں تو اگے آکھیا ولایت علی دے اعلان تو پوری کائنات خوش ہے سوائے شیطان ہوتا ہے۔ پہنچا جو تیری طرف نازل کیا جا چکا ہے وَإِلَمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ۔ سونے محبوبہ اگر تو پیغام امت تک نہ پہنچایا تو رسالت کا کوئی پیغام نہیں پہنچایا۔ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، تے اللہ تینوں بندیاں دے شرطوں بچائے دا، اللہ کافرانو ہدایت نہیں کردا، توجہ ہے نا۔ پہنچا جو تیری طرف نازل۔ تفسیر دور منصور میرے کول ہے جلد 2 صفحہ 109 میں ابھی سید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندن نازلت حاضر آیتو یوم غدیر قوم فی علی ابن ابی طالب۔ ابھی سید خدری کہندن 10 ہجری 18 ذی الحج غدیر قوم دے مقام تے یا ایو رسول بلغ والی آیت مولا علی دی ولایت دا حکم لے کے نازل ہوئی۔ اللہ فرمایا سونیا جی بازو چاہ کے بکھا دے علی لوگاں دا مولا ہے، مولا ہے، اولا ہے، اولا ہے، مولا ہے۔ یاد رکھنا لاہور والے، لاہور والے آئے بات یاد رکھیں، شہادت ثالثہ ولایت علی، علی ولی اللہ کجرانے چو نہیں آیا، آسمان تو آیا ہے۔ من کنتو مولا علی علی، من کنتو مولا علی علی، اے شیعہ کتب حدیثو تواریخ و مناقب و سیر ویچتے یہ بات موجود ہے تے اہل سنت دے 307 علماء نے جنہ حدیث غدیر اپنی کتاباں چ لکھی۔ کنے علماء؟ کعبے دے ارد گرد بت کنے سن؟ معاف کرنا یاد رکھن دا طریقہ دسیا بولے دا نے۔ ہاں جی برادران اسلام دے 360 علماء حدیث غدیر اپنی کتاباں چ لکھی۔ حدیث غدیر دے راوی جڑے وہ 150 صحابہ دے راوی ہیں، 75 دیاں سنداں نے۔ امام ذہبی جا 7ویں صدی دا محدث کہندا ہے اندہشت من کثرت طرق۔ امام ذہبی کہندا ہے شریعت کسے مسئلے چ اتنیاں روایتاں نہیں جتنیاں ولایت علی دے متعلق روایت، جتنیاں حدیث غدیر دے متعلق۔ میں حیران رہ گیا کثرت طرق۔ اور سیاستہ بھی چو بچے تسی بھی یاد رکھیا ہے، سیاستہ چو حدیث غدیر ابن ماجہ بچے، ترمذی شریف بچے، سنن نسائی بچے، اس تو علاوہ حدیث غدیر مسند احمد بن حنبل بچے، مستدرک علی الصحیحین بچے، الصواعق المورقہ بچے، الریاض النظرہ بچے، جنابی المودت بچے، مودت القربہ بچے، موسی طبرانی بچے، موسی طبرانی بچے، تذکرۃ الخواص بچے، مطالب الصول بچے، نور الابصار بچے، تفسیر قرطبی بچے۔ میرے شیعہ سنی بھائی قرآن سامنے، جھوٹا بندہ پھڑے نال اٹھے، توجہ ہے نا۔ قرآن و حدیث میرے سامنے کوڑے تے بار بار۔ نبی پاک نے یا ایھا رسول بلغ دی تعمیل وچ کام کڑا کیتا۔ میرے ہاتھ وچ کتاب ہے مرقات شرح مشکات شریف، مرقات شرح مشکات شریف، نواز شریف نہیں، مرقات شرح مشکات جلد نمبر دی 11 صفحہ 349 ورگے دا سجا پاس۔ وفاق کی کلونی آلیا ایک صحابہ نہیں صحابہ دی جوڑی روایت کر دی۔ ان البراء بن عازب و زید بن مرکب صلی اللہ علیہ وسلم لما نزل بقدر خمنا كتب يد علي فقال تعالى ان يلا بكل مؤمن مناسك قال بلا فقال ان يلا بكل مؤمن مناسك قال بلا فقال اللهم من كنت مولاه فهذا علي المولى اللهم والم مولاه وعد من دا فلك يا عمر بعد ذلك فقال هنيا وبروايه بكن لك يا ابن ابي طالب سبات ومسيت مولا يا مولا كل مؤمن ومؤمنه رواه احمد۔ منو ٹوٹے کو نہیں ہوندے، میں غدیر دا سارا خطبہ ہی سنا چھڑیا تھا۔ اے تقریباً 18 ذی الحج 10 ہجری غدیر قوم دا لکو تک صحرا تے ریت بھی جڑی ہے انگارے بنی کھڑی ہے تے تقریباً 11 بجے حضور نے خطبہ شروع فرمایا۔ ایک صحابہ نے صحابہ دی جوڑی روایت پہ کر دی، براء بن عازب تے زید بن ارقم جدو غدیر قوم دے مقام تے اترے، نبی پاک نے مسلمانہ کو اللہ دی توحید دا اقرار لیا، پھر اپنی رسالت دا پھر بازو چاہ کے رکھیا، جیسے جس کا مائے مولا اس کا، جیسے جس کا مائے مولا اس کا، جیسے جس کا مائے مولا اس کا۔ نبی دسنا چاہتے سن جے میں محمد مدنیاں دا مولا، علی مدنیاں دا مولا، جے میں مکیاں دا مولا، علی مکیاں دا مولا، جے میں فرشیاں دا مولا، علی فرشیاں دا مولا، جے میں عرشیاں دا مولا، علی عرشیاں دا مولا۔
نبی دسنا چاہتے سن جے میں محمد میدان والیاں دا مولا، علی میدان والیاں دا مولا، جے میں پہاڑ والیاں دا مولا، علی پہاڑ والیاں دا مولا، جے میں غار والیاں دا مولا۔ نبی دسنا چاہتے سن جے میں محمد اپنی بیویاں دا مولا، حیدر اقرار میریاں بیویاں دا مولا۔ جس جس کا میں مولا اس کا۔ ایک مباحث بندہ کہنے لگا مولوی نہیں مولوا، وہ ٹھیک ٹھاک سی، میں تو دی داڑھی کی ڈائی سا توجہ، میری داڑھی ہوتی داڑھی دی پتری بھی نہیں سی لگتی، وہ دی موٹر سائیکل دے پہنچیا چین تے سلوات بڑے بابا تے بلندار دے کرا توجہ۔ کہندا مولا دا ترجمہ وہ نہیں جڑے تسی شیعہ کر دے ہو، تو میں کیا ہور کیڑا ترجمہ ہے؟ اے مولا دا ترجمہ وہ نہیں جڑا تسی آخر من کن تو مولا دا، میں کیا کی ترجمہ ہے؟ آخر غدیر دے مقام تے ایک بندہ مولا علی دے ہتھی پہ گیا تے نبی نے بازو چاہ کے آکھیا من کن تو مولا فہاز علی، آ میرے چاچے دا پتر جی۔ آخر مولا دا مطلب چاچے دا پتر ہے تے تساں اتھے شیعہ نے غدیر دے لانت وچ ولی لا کر لیا و خلیفۃ بلا فصل کھڑ لیا۔ یہ بلا فصل خلافت کتوں آ گئی تھی، علی دی ولایت کتھے آ گئی؟ کوئی بندہ لڑ پیا، نبی آکھیا بازو چاہ کے میرے چاچے دا پتر ہے، نہیں کوئی گل سی سارے۔ اچھا میں کہا جی جناب مولا مطلب چاچے دا پتر ہے، کہندا چچا کا بیٹا۔ میں کہا اللہ قرآن چاکھیا نعم المولا و نعم النصیر، اللہ کہندا میں بہترین مولا، ترجمہ کی کریں گا؟ اللہ بہترین چاچے دا پتر ہے۔ علی علی یا یہ تقریباً باوے شدید شاہ جی عباد شاہ جی کم از کم لوکاں 17 کمانے کیتے نے مولا دے ولایت علی تو نسن واسطے، میں نسن نہیں دینا، میں قرآن و حدیث لے کے مگر آمہ حیدری ہاں۔ ایک دوسرا ترجمہ میں کیتا گیا من کن تو مولا فہاد علی مولا، نبی بازو چاہ کے آکھیا جیدہ میں گوانڈی، او دا علی گوانڈی، او دا علی ہمسایہ۔ نبی یہ نہیں آکھنا سی جیدہ میں گوانڈی او دا علی گوانڈی تے تو پہ مسلمانوں کھلار کے تازہ تازہ حاجی سن انہاں دیاں ٹنڈا ساڑن دی لوڑ کھا لیا مدینے جا کے کہہ لیتے جیدہ میں گوانڈی او دا علی گوانڈی۔ ہن میں جو اتھے پرلے کٹ تے 1.25 لاکھ دا مجمع کٹھا کران دین دے انہاں دیاں دیہڑیاں بھی ماراں، لوگ آکھنا حیدری صاحب کیوں بلایا جے؟ تے میں آکھاں میں علامہ تاج الدین حیدری دا پتر ہوں، میں صرف یہ دسن واسطے بلایا کیونکہ بھائی ساڈیاں دیہڑیاں بھی ماریاں، افسر ساڈے نال پہ لڑن دے توجہ ہے، یہ بیوقوفی والے کام تے میں نہیں کر سکدا، میرا نبی تے عقل کل ہے، میرا نبی یہ کسے نے جی میں گوانڈی والے گوانڈی نہیں تے تو پہ کھلار کے تے میں تو اندر ریت بھی انگارے بنے سن، اباما پیرا تھلے دیتیاں سن نہیں کرنی، پیر ساڑ دے سن پہ رضی اللہ رحمت اللہ دے شمع رسالت دے پروانے میں صدقے میں قربان۔ ایک تیسرا ترجمہ بھی کیتا گیا اور بڑے بڑے مولوی مولوے مفتی مفتے حافظ قاری حدیث قدیر دے ترجمے جو ٹھڈا کھا گئے نے، کیوں کھا گئے نے؟ انہاں دے اندر علی ولی اللہ نہیں سے۔ پروفیسر طاہر القادری بھی لاہور والے ترجمہ غلط کیتا ہے حدیث قدیر دا، انہیں ولایت کتاب تے لکھی پر ترجمے چ انہیں ڈنڈی ماری، اگر نبی بازو چاہ کے آکھیا جیدہ میں دوست او دا علی دوست، جیدہ میں یار او دا علی یار، روندی یاران نہ لے لے پرام۔ میرا اہل سنت سونا میرا قدیر دے مقام تے دوست ترجمہ نہیں ہو سکتا، توجہ رکھنا، جڑے ریسرچ تے تحقیق نو پسند کر دیو دل دیاں اکھاں نال ویکھ دل دیاں کاناں نال سن۔ مشکات شریف صفحہ 565 وچ لکھیا جدوں نبی پاک نے من کنتو مولا دا اعلان کیتا اس تو بعد حضرت عمر اٹھے، انہاں کیا بخن بخن لکا یا ابن ابی طالب سبات مم سیدہ مولا یا مولا کل مومن و مومنتین، خلیفہ دو اٹھے نہ کہ مبارک ہو ابو طالب کے بیٹے آج سے لے کر تو مولا ہو گیا، مردوں کا بھی مولا عورتوں کا بھی مولا، مردوں کا بھی مولا عورتوں کا بھی مولا، مردوں کا بھی مولا عورتوں کا بھی۔ پر فیصلہ پاگلا تو کہنا مولا دا ترجمہ یار ہے، حضرت عمر نال تے صلاح کر لے، وہ کہندا علی مولا ہو گیا، مردہ دا بھی عورتاں دا بھی، مردہ نال تے یاری نے بگی، صلوات بڑے بابا دے بلند عرض کرا۔
گل سمجھے چاہتی جی پی جی مولا دا مانا دوست ہے نبی دوست اگے کون مولا علی مومنہ دے دشمن سن دوست اگے ہی سن تے حضرت کہیں نے تو علی عورتوں دا بھی مولا ہو گیا تے عورتوں دا بھی مولا ہو گیا ترجمہ کر دین مولا دا ترجمہ یار ہے کوئی عقل کار صرف یاد رکھنا میرے سر تے قرآن کوڑے تے لعنت ہے حضور فرمایا من کنتو مولا دا مانا کی ہے جس دا میں مولا و آقا و وارث و سرپرست اور سوچدا حیدر کرار مولا و آقا و وارث سرپرست وفاقی قانون آلیا میرے سر تے قرآن جنہ مانیا وچ رسول مولا اسے مانے وچ علی مولا ہے اے مودت القربہ فاتح کشمیر مودت القربہ کتاب فاتح کشمیر سید علی ولی حمدانی دی انہاں روایت درج کیتی ہے جدوں من کنت مولا فرمایا تے خلیفہ دوم کہنے لگے میرے ابا جی دے پرانے پیرو مرشد پرانے کہنے لگے فی جنبی شاب حسن الوجہ طیب الرح یا رسول اللہ جی تو من کنتو مولا دا اعلان پہ کر دے سو میرے سجے پاسے گبرو جوان سی او دے کول خشبوواں ہوندیاں سن پر کنڈلے ہوتے وال سن جی من کنتو مولا پہ کہندے سو من کونی لا کے کہندا سی اعلان یاد کر لے بھول نہ جائے نبی پاک صاحب اللہ فرمایا انہو لیس مولد آدم نبی پاک فرمایا وہ آدم دا پتر نہیں سی لکنہو جبرائیل حضور فرمایا جبرائیل سی انسانی شکل چاہ کے تینوں تقیر پیا کردہ سی مکر نہ جائیں سلوات پڑھے باباد بلندار دکھرا برے شیعہ سنی پائیو مسند ابو داود تیال سی مسند ابو داود تیال سی بچے بیٹھے پتروں کو کھانا دی شہنہ سمجھے کتاب دا نا تیال سی مسند ابو داود تیال سی بخاری تو پرانا محدث ہے صفحہ نمبر 23 ورکے دے سجے پاس ہے لکھا آن علیان اما من رسول صلی اللہ علیہ وسلم خلفی شیعہ سنیو بھائیو مولا علی ولیاں دے ولی فرمایا نبی نے بازو چاہ کے 18 ذلحات مقام غدیر کھومتے حضور نے صرف من کنتو مولا ہی نہیں فرمایا میرے سر تے ولایت اور خلافت دی پگڑی بنی لاہور والے پاک مصطفیٰ پاک مرتضیٰ دے سر تے ولایت اور خلافت دی پگڑی بن رہے سن پگڑی دا جی آخری پیچ باقی سی جبریل آیت لے کے نازل ہویا بسم اللہ الرحمن الرحیم آل یوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی برزت لکم الاسلام دینہ اللہ فرمایا میرا سونے محبوبہ آج تو لوگا تک علی دی ولایت پہنچا دی میرے پیارے حبیب آج میں نے تیرے دین کو مکمل کر دیا مسلمانہ ہے نماز بھی دین روزہ بھی دین حج بھی دین زکاة بھی دین خمس بھی دین جہاد بھی دین تولا بھی دین تبرہ بھی دین امر بالمعروف دین نہیں جنل منکر دین مکمل نہیں ہویا جب تک مصطفیٰ نے لانے ولایت نہیں فرمایا نبی دا پورا دین نہ کسے ولایت تیری تو بغیر مسلمانہ تیرا کلمہ تیری اذان تیری نماز کی میں مکمل ہو سکتی ہے ولایت تو بغیر یہ تیسری صدیدہ ابن جریر طبری انہیں روایت درج کیتی ہے کتاب الولایہ میرے بزرگان دی کثیر لائبریری حاصل کر کے اسٹڈی کیتی ہے اور دے چھے لفظ موجود ہیں نبی پاک صاحب الولاق نے اعلان ولایت فرمایا پگڑی بھی بننی تے رضی اللہ رحمت اللہ کو کنڈیشن دے صاف کرا کے نہ چاڑو شرم پاک کے تے مولا علی دا تخت لایا اونا کو چاڑو مروایا اتے مولا علی دا تخت لایا اونا کو چاڑو مروایا 1400 سال ہو گئے نے اسی شیعہ قرآن چاہ کے گل سمجھانے کمیاں نو کمی رہن دے سرداراں نو سردار رہن دے دیوان علی کتاب دیوبندی 2648 موجود ہے اس ویلے جدوں حضور نے اعلان ولایت بھی فرمایا تے حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ شیعہ سنی پائیو دربار رسول دا نعت خان سی غدیر دے مقام تے مولا علی دا ذاکر بن گیا کہندا قم یا علی رضی تو کمی بات ہی امامہ علی اٹھ مصطفیٰ نے تیری امامت اور ولایت کا اعلان فرمایا اگر مسلمانہ غدیر تے مولا علی دی ولایت خلافت دا اعلان نہیں سی دوستی دا اعلان سی تے حسان بن ثابت عربی النسل نے من کنتو مولا دے مانے چوں مولا علی نو امام تے ولی کہہ کے مبارک کیوں دی تھی انہوں پتہ چل گیا مولا علی دی امامت اور ولایت دا اعلان ہوئے ہے دوستی یاری دا اعلان نہیں اور مارے جی نبوت میرے کول موجود ہے لاہور والے ہو تواڈی میری چھوٹی امی جان میں صدقے میں قربان حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے ایک پائیا کلیا مولا علی کو ایک پائیا
علی نو مبارک دے میرا مولا بن گیا کل مولا دا ترجمہ یار صلوات پڑھیں بابا دے بلند مسلمانہ ایتھے من کن تو مولا دے اعلان تو یاری دوستی دا اعلان نہیں اگر دوستی دا اعلان ہوندہ اللہ ہے کیوں فرمایا سونے اگر تو اعلان نہ کیتا رسالت دا کیتا ککھ اگر غدیر کے مقام تے دوستی دا اعلان ہوندہ تے اعلان ولایت تے اللہ نے الیوم اکملت لکم دینکم دی آیت کیوں نازل فرمائی اگر غدیر تے مقام تے دوستی دا دو چار آیتاں جے سن لو اجے میں تانوں کیک نہیں کھان دینا جی جی صلوات پڑھو بابا سے بڑا اگر دوستی دا اعلان ہوندہ دوستی دا تے پھر حسان بن ثابت نے قصیدہ کیوں پڑھیا مولا علی دی شان اگر دوستی دا اعلان ہوندہ تے پھر نبی پاک نے مولا علی دے سر تے پگڑی کیوں بننی اگر غدیر دے مقام تے دوستی دا اعلان ہوندہ تے صحابہ نے مبارکہ کیوں دیتیاں ماں اور آنے پائیا کیوں کلیا توجہ ہے نا میری طرف اے واجب الاحترام لوگ آؤندے جاندے رہن دے تو میں کو 5-7 منٹ گفتگو سمیٹ رہے ہیں انشاءاللہ جس دن میں ولایت علی کی تقریر کرا وہ دن میں غدیر تو گھٹ نہیں سمجھتا جس رات میں علی ولی اللہ تے تقریر کرا اس رات نو لیلۃ القدر تو کم نہیں سمجھتا نعرہ ولایت دا جواب سارے دیا کرو کیوں ہاں نعرہ ولایت دا جواب ہر بندے تے واجب ہے نعرہ ولایت دا جواب دے کیوں جنہوں کارو دی جنانی سالن نہیں نہ دین دی وہ شیعہ نو پوچھتا کتھے لو ہے آلیاں نو بڑی ہوئی کھلے کروں کھاندہ اعتراض ولایت علی صلوات پڑھے بابا نے بلندہ دے کرا کٹ جاتا ہے نیکی کا بدن بکس علی سے سمجھو تو یہ اعمال کی گردن پہ چھڑا ہے سمجھو تو یہ اعمال کی گردن پہ چھڑا ہے انکار ولایت بھی عجب مرض ہے شوکت بہت بڑی بیماری ہے انکار ولایت بھی عجب مرض ہے شوکت مر کے بھی نہیں چھوڑتا ڈینگی سے برا ہے یہ دوستی کا اعلان نہیں سی غدیر دے مقام تے میں کافی دلائل دے چکے ہیں کہ من کنتو مولا دا مانا دوست کرنا یہ مسلمانہ دی غلط فہمی ولی بمانا تھے مولا بمانا وارث آقا سرپرست اگر غدیر قوم دے مقام تے من کنتو مولا دے اعلان دا مطلب سیدھا میں دوست خدا لی دوست اگر اے مانا ہوندہ تے اگلی آیت دا کی جواب 29 پارا کھول سورہ معارج بسم اللہ الرحمن الرحیم سال سائل بعذاب ما قل الکافرین لیس لو دافع من اللہ ذل معارج ترجمہ بھی کروں گا میں شبینہ پڑھن نہیں آیا سوال کیا سوال کرنے والے نے اس عذاب کے متعلق جو کافروں پر نازل ہوتا ہے شیعہ دی کتاب جے بیار النوار میرے اہل سنت پائیاں دی کتاب جے تفسیر قرطبی وابیاں دی کتاب جے شمامۃ الانبریاء نواب صدیق حسن بفادی تبا انڈیا تمام علماء اسلام لکھ دینے جدو حضور اعلان ولایت کر کے واپس مسجد نبوی تشریف لے آئے تے حارث بن مان فہری آ گیا جنہیں ولایت علی دا انکار کر دے جے دا پیو جے حارث بن مان فہری حارث بن مان فہری آ گیا شیعہ سنی بھائیو تو مسجد نبی چاہ کے کہیں دا امرتنا نشہد اللہ الہ الا اللہ امرتنا نشہد ان محمد رسول اللہ امرتنا نصلی نصوم نحج یا رسول اللہ تسا سانو حکم دیتا اللہ دی توحید دا اقرار کرو اسی اللہ دی توحید دا اقرار کر لیا لات منا تسا بت بتنیاں پانی چھڑیاں تسا سانو حکم دیتا محمد رسول اللہ پڑھو ایسا پڑھیا تسا سانو حکم دیتا نمایا پڑھو پڑھیاں تسا کہہ روزے کو رکھ کے تسا کہہ حج کرو تازہ حج کر کے تواڈے نال پہ ہویا زیرو بھی کرا تے آکھے میں دنیا تو واپس جا رہے ہیں تو پھر بازو چاہ کے آکھے جس کا میں مولا اس کا
علی مولا اے ولایت علی دا اعلان علی دی محبت چ گمراہ ہو کے ولایت دا اعلان کولوں کیتا ہی اللہ دا حکم آیا ولایت دا اعلان کولوں اج مومن علی نو اللہ پڑھ دے تے مسلمان کہندے نے کولوں انہاں رسول نو بھی آکھیا سی کولوں صلوات پڑھیں بابا سبحان اللہ والغضب یعرف بوجہ اچانک کالی کملی والے دا چہرہ غضبناک ہویا فرمایا قرآن نہیں پڑھیا وما ینطق عن الہوا میں اللہ دا نبی اس ویلے تک کلام نہیں کردا جب تک اللہ دی وحی نہ آ جائے میں وہی کہتا ہوں جو وحی کہتی ہے صدا تو ممنین حارث بن مان پھری کڑ بلا کے واپس مڑیا ہاتھ چک کے کہندا اللہم ان کان ما یقول محمد الحق فامطر لنا حجرۃ من السماوات بعذاب علیم کہندا یا اللہ اگر واقعی ولایت تیری طرف امت محمدیہ تے واجب ہوئی ہے ولایت علی شہادت ثالثہ علی ولی اللہ تیری طرف امت محمدیہ تے لازم ہوئی ہے ولایت علی آسمان تو پتھر آئے تو میں ہلاک ہو جاواں شیعہ سنی عربی کتابہ گواہ نے ضرب علی راسہ ہی خرج بر دبرہ ہی بے ایمان دے لفظ بدوا دے منہ چ سن آسمان تو پتھر آیا حارث بن مان پھیری دے سر تے لگا اگوں میں دسنا کتھے گیا کتاب کے پڑھ لیں یہ حارث بن مان پھیری ہلاک ہو گیا ان شیعہ بیٹھے ہیں سنی ہیں سید غیر سید ہیں اپنا ہے بیگانہ ہیں یہ حارث بن نعمان فہری کے بارے کی خیال ہے یہ بڑا بڑا توحید پرست سی پاک رسول نبی بھی منڈا سی نمازی بھی سی حاجی بھی سی زکاتی بھی سی جہادی بھی سی یہ سب کچھ انکار کئی شاید کرتا سی منکر کڑی شاید سی صرف ولایتی امیر المومنین تھا کسی دی دلزاری مقصد نہیں حق بیان کرنا مقصد قرآن و حدیث رہا جڑے کہیں نے ولایت علی شاہ ہی کوئی نہیں اللہ پڑھ لو ٹھیک ہے نہ پڑھ لو چاہیں ٹھیک ہے پوچھئے کی علی اللہ مستحب مستحب میں کہیں نے جی دعانا کھان لیکن مستحب پڑھیا لکھا بیٹھا دانشوار بندہ بیٹھا سارے مطالعہ لے بندے میرے سامنے بیٹھے یہ جی علی ولی اللہ مستحب سنت ہے منو قرآن دی کسی آیت کسی حدیث معصوم کسی فقہ دی کتاب تاریخ دی پھٹی پرانی کتاب اچ بکھا دے کسی مستحب چھڑن دی وجہ تو کسی مسلمان تے عذاب نازل ہویا ہو تو منو بکھاتے سے کسی جگہ حارث بن نعمان فہری دے پر خچے اڑنا اس بات دی دلیل ہے ولایت علی سنت مستحب نہیں توحید و رسالت دی طرح واجب ہے توحید و رسالت دی طرح لاتا وگرنہ کسے مستحب تے منو دسو کسے مستحب دا مطلب کر لیے سواب ہے نہیں تے نہ یہ بھی گل بندے جنی مرضی زد پر کرن پر یاد رکھی میرا مسلمان دوستا معاشر دے میدان چ ہر شخص کو ولایت علی دا سوال ہونا ہے آخری آیت گفتگو سمیٹنے ہیں ترنیا پارا کھوڑ سورہ صفات آیت نمبر 24 بسم اللہ الرحمن الرحیم واقفوہم انہم مسئولون ان کو ٹھہرا لو ان سے بھی ایک ضروری سوال پوچھا جانا باقی ہے شیعہ دی کتاب بہار النوار تفسیر صافی برادران اسلام دی کتاب منصب امامت شاہ محمد اسماعیل شہید اے چم کتاب میرے ہاتھ وچ یا سوا ایک المحرقہ علامہ ابن حضر مکی مفتی آدم مکہ مدمہ اپنے زمانے دا امام کعبہ سوا کتاب دا 149 ورقے دا سجا پاس ہے صدر 12 تا 14 ابھی سید خدری رضی اللہ تعالیٰ نے پوچھا یا رسول اللہ دس تسی قیامت والے دن سارے لوکاں مسلماناں نو روک کے کیڑی شے دا سوال ہوئے گا وفاقی کلونی والے پاک مصطفیٰ ارشاد فرمایا واقفوہم انہم مسئولون عن ولایت علی ابن ابی طالب نبی پاک فرمایا قیامت والے دن جڑے بندے اپنی عبادتاں تے غرور کر دے دوڑ کے جان دے جنت والے پاس ہے آواز قدرت آئی کہ میرے پاک بقیدہ فرشتے نہ بندے کو پوچھو دنیا چلی انہوں ولی اللہ پڑھ دے سن ولایت علی دا اقرار کر دے سن جنت وچ ٹور دیو جی علی انہوں ولی اللہ تے اعتراض کر دے سن جہنم وچ الٹا لٹکا دیو پیو دا دشمن پتراں دی جاگیر وچ نہیں جا سکدا علی حق علی حق علی حق علی حق میرے سجے ہاتھ قرآن کھبے ہاتھ مصطفیٰ دا فرمان قرآن نے دسیا معاشر دے میدان ضروری سوال ہونا ہے مصطفیٰ فرمایا او سوال مولا علی دی ولایت ہونا جی میں قبر وچ علی ولی اللہ دا ولایت علی دا سوال ہونا ہے اسی طرح معاشر دے میدان وچ بھی ولایت علی دا سوال ہونا گفتگو ساری سمیٹ رہے ہیں خلاصہ کر دینا
اسی کیوں علی ولی اللہ پڑھنے ہیں، کیوں ولایت علی دی گواہی دینے اسی شیعہ؟ سورہ مائدہ دی آیت نمبر 55 میں تیسرا ولی میرا مرشد علی ہے۔ اسی کیوں عبادت علی ولی اللہ پڑھنے ہیں؟ سورہ نساء دی آیت نمبر 59 میں لفظ اولی نمبر ہے۔ اسی کیوں ولایت علی دی گواہی دینے ہیں؟ ترمذی شریف حضور فرمایا مومن دا ایمان مکمل تا ہوندا جے ولایت علی دی گواہی دے۔ اسی کیوں علی ولی اللہ پڑھنے ہیں؟ حضرت عمر فرماندے نے بندہ شریف ہی تا بندا جے ولایت علی دی گواہی دے۔ اسی کیوں علی ولی اللہ پڑھنے ہیں؟ مولا علی دی سکی ماں دا ولایت علی تو بغیر گزارا نہیں۔ اسی کیوں علی ولی اللہ پڑھنے ہیں؟ الر شرائع کتاب شیخ صدوق دی نبی پاک اپنے والد حضرت عبداللہ علیہ السلام اپنی والدہ سیدہ آمنہ سلام اللہ علیہ ہم قبر دے وچوں کڈھ کے علی ولی اللہ پڑھایا ہے۔ یہ ولایت علی شاہی کوئی نہیں تے قبر دے وچوں ماں پیو نوں کڈن دی ضرورت کادی ہے؟ اسی کیوں ولایت علی دی گواہی دینے بہار النوار نبی پاک نے اپنے چچا حمزہ نوں علی ولی اللہ پڑھایا، ملکۃ العرب نوں علی ولی اللہ پڑھایا۔ اسی کیوں علی ولی اللہ پڑھنے ہیں؟ آدم تو لے کے عیسیٰ تک نبیوں دا ولایت علی تو بغیر گزارا نہیں۔ اسی کیوں عبادات وچ ولایت علی دی گواہی دینے ہیں؟ نبی دی نبوت خطرے وچ جے 1.25 لاکھ دے مجمع من کنتو مولا کہہ کے ولایت علی دا اعلان نہ فرمائے۔ اسی کیوں علی ولی اللہ پڑھنے ہیں؟ حضور نے اعلان ولایت فرمایا تے تکمیل دین دی سند الیوم اکملت لکم دینکم کمایت نادر ہوئی۔ اسی کیوں علی ولی اللہ پڑھنے ہیں؟ مسلمانہ یاد رکھی توبہ نعوذ باللہ، توبہ نعوذ باللہ، علی ولی اللہ فتنہ نہیں، توبہ نعوذ باللہ، علی ولی اللہ شرارت نہیں، علی ولی اللہ ساڈے شیعہ دی عبادت ہے۔ توحید اور رسالت تو بعد کلمہ اذان نماز ولایت علی دی گواہی اس واسطے دینے ہیں علی ولی اللہ دا جملہ ختم نبوت دی مہر ہے۔ علی ولی اللہ دا جملہ دسدا ہے نبی ختم ہو گئے ولی شروع ہو گئے، مصطفیٰ تو بعد کسے نبی نے آنا نہیں، ہن جس نے بھی آنا ولی بن کے آنا تے علی علی کر کے آنا۔ علی ولی اللہ، علی ولی اللہ، علی بس 2 منٹ باقی رہ گئے، شیعہ بیٹھا ہے، سنت بھائی بیٹھا ہے، کچھ بندے آکھیا ہے نا علی ولی اللہ ہون شروع کیتا کل پرسوں۔ اگر آدم نبی دی خلقت تو پہلے دی اذان وچ ولایت علی ثابت نہ کرا ممبر تے کھلون دا فائدہ نہیں، عید ولایت مناون دا فائدہ نہیں۔ حضور کافی سبت نے سنا سی باب تواریخ میں چھٹے لال ولایت حضرت امام جعفر صادق علیہ السلام نے میرے 6ویں امام فرماندے نے لما خلق السماوات والارضین جدو اللہ پاک نے زمین و آسمان کو خلق فرمایا اللہ نے فرشتے نے حکم دیتا اذان دے، انہیں جڑی اذان دیتی توحید و رسالت تو بعد وہ دے تیسری گواہی۔ تفسیر فراز صفحہ 31 طبع نجف اشرف مکتومہ کونین ام الحسنین فرمایا جڑی معراج دی رات اذان ہوئی وہ دے وچ علیون 5 کتابہ فقہ اور حدیث دیاں آقا شرازی دی الفقہ کتاب جلد 19 صفحہ 334 ورقے دے کھپے پاسے تبع بروت چ لکھیا۔ سلمان فارسی نے غدیر تو بعد اذان وچ پڑھیا اشہد ان امیر المومنین علی ولی اللہ، تے کچھ بندے رسول کو ٹر کے یا رسول اللہ اذان وچ اضافہ ہو گیا، اضافہ کائنات رسول فرمایا بھائی تم یوم غدیر خمت مسلمانوں میرا غدیر والا اعلان بھول گئے، بل کنت مولا فہذا علی مولا دا مقصد یہ سی جتھے جتھے مجھ مصطفیٰ دا ذکر ہوئے اوتھے اوتھے میرے ویر حیدر کرار دا ذکر بھی ہوئے۔ ایسے طرح حضرت بوذر نے اذان میں علی ولی اللہ پڑھیا، کچھ بندیاں شکایت لائی، فرمایا حق وہی ہے کہ تو نے بوذر سے سنا۔ چوتھے لال ولایت حضرت امام زین العابدین علیہ السلام، بات ختم ہو گئی۔ چوتھے لال ولایت ارشاد فرماندے نے قاتل مقتول دو میں جہنمی ہیں، قاتل قتل کرنے والا تے مقتول قتل ہون والا۔ مالک ولایت علی دا صدقہ عمران کاظمی شفاء کاملہ سے احتیاط لال سی ہو اے جتنے علی ولی اللہ پڑھنے والے بیمار ہیں مالک صاحب عید ولایت دا صدقہ شفاء کو جدوں وڈے گھراں وچ خوشی ہوے اودوں منگن دا ٹائم ہوندا۔ چوتھے امام فرمایا قاتل مقتول دو میں جہنمی ہیں، قاتل قتل کرنے والا تے مقتول قتل ہون والا۔ پوچھیا گیا مولا دو بندے لڑتے نے کاکتے ہوندا دوجا باطل تے ایک جنتی ہوندا دوسرا جہنمی، تساں آکھیا قاتل مقتول دو میں جہنمی۔ چوتھے لال ولایت ارشاد فرمایا جڑی گل میں کیتی ہے بندیا تیری سمجھ وچ نہیں آئی، احتجاج تبرسی چوں پڑھ لیں۔ میرے چوتھے لال ولایت ارشاد فرماندے نے علی ولی اللہ تو ہٹان والا قاتل، علی ولی اللہ تو ہٹ جان والا مقتول دوویں جہنمی ہیں۔ جیڑا ولایت علی تو ہٹائے وہ بھی جہنمی، جڑا ہٹ جائے وہ بھی جہنمی۔ عید ولایت تو وڈی تے ولایت ہی کوئی نہیں، عید ولایت عید علی ولی اللہ ہی ہے۔ آخری بات ہے وفاقی کلونی والیا، علی ولی اللہ کو اپنی پسند رکھ،
علی ولی اللہ کو اپنی پسند رکھ، نہیں تو منہ بند رکھ۔ علی ولی اللہ کو اپنی پسند رکھ، نہیں تو منہ بند رکھ۔ حالات جیسے بھی ہوں امام زمانہ وارث، ہمیشہ ذکر علی بلند رکھ۔ اگر تو چاہتا ہے جنت میں چلا جائے، خود کو علی ولی اللہ کا پابند رکھ۔ نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ ولایت، نعرہ ولایت۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ تھوڑا یہ رستہ دے تمام مومنین قریب آ جائیں، بولنا سٹے بیٹا، پھول نہیں سٹنے، خیر بھی سید ہو بسم اللہ، تساں سید ہو، نا نا بغل یہ گیا سید بادشاہ، چلو۔ بولو بولو علی لال کلندر، نعرہ ولایت۔ اللہم صلی علی محمد وآلِ محمد۔ اللہم صلی علی محمد۔